الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله مولانا العظيم. جیڑا حق نہیں مندا حیدر نو
جیڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے جے صدیق دا سچ مشکوک ہے پھر سچ یمین تے نہیں آیا۔ تمام قسم دی حمد و ثنا عبادات ریاضات بڑھائی چڑھائی کبریائی وحدہ لا شریک دی ذات اقدس سے جو مالک جو خالق جو رازق تمام جہانوں نو پالنے والا روزی روٹی دینے والا ہے۔ انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء اشرف الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ والو۔ جیسا کہ پچھلا خطبہ جمعۃ المبارک کے اندر یہ بات بتائی گئی سی کہ انشاءاللہ آئندہ جو ساڈا جمعۃ المبارک دا عنوان ہوئے گا عظمت صحابہ شان صحابہ رضوان اللہ علیہم اجمعین تے ہوئے گا۔ اج میں چند باتاں عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین تے انشاءاللہ الرحمن تواڈے گوش گزار کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ شرح صدر عطا فرمائے۔ اللہ والو ایک بات ذہن نشین کر لو، اگر آج دے دور اندر میں ہاں تے یاد رکھو میں اپنے دوست احباب اپنے ساتھی انہاں لوگاں نو بناواں گا جڑے لوگ میری نظر اندر سب تو اچھے اور اعلیٰ ہون گے۔ تہاڈا بھی یہی نظریہ ہوئے گا کہ دنیا اندر جڑا دوست بنائیے جڑا یار بنائیے جڑا سجن بنائیے او لوگاں اندروں اچھا ہوئے، او دا رویہ اچھا ہوئے، او دا اخلاق اچھا ہوئے، او دا ایمان اچھا ہوئے۔ یعنی تیری تے میری بھی بات یہی ہے کہ اگر اسی اپنا دوست بنائیے ساتھی بنائیے تے چن کے اچھے اور اعلیٰ قسم دے نسلی یار بنائیے تے کیا جڑے لوگ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ تے تبرہ بازی کردے نے انہاں دے ایمان تے شک کردے نے، دسو کیا میرے پاک پیغمبر نے اپنے یار بنائے تے سب تو اچھے اور چن کے نہیں بنائے ہون گے؟ اور ایک بات یاد رکھو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ پاک نے ساری کائنات دے لوگاں دے دلاں نو ویکھیا تے جیڑا سب تو بہترین دل سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او اللہ نے مینوں عطا فرمایا۔ اس تو بعد اللہ پاک نے لوگاں دے دلاں تے ساریاں نو جانچیا تے اس تو بعد جیڑے سب تو اعلیٰ دل سی او میرے اصحاب دے دل نے، یعنی نبی پاک دے صحابہ دے دل انہاں اندر ایمان سب تو زیادہ۔ اور یار کیسی عجیب بات ہے، اگر تسی عیسیٰ علیہ السلام دے جڑے مننے والے عیسائی نے نا انہاں نو اگر پوچھو گے نا کہ یار عیسیٰ علیہ السلام تو بعد سب تو اچھے لوگ کیڑے نے، وہ پتہ کی کہن گے کہ عیسیٰ علیہ السلام دے حواری ساتھی وہ سب تو اچھے نے۔ اگر عیسائیاں نو پوچھئے عیسائیاں دا بھی یہ جواب ہوئے گا کہ موسیٰ علیہ السلام تو بعد سب تو اچھے لوگ وہ نے
جڑے موسیٰ علیہ السلام دے دور اندر انہاں نو مننے والے سی۔ لیکن کیا المیہ ہے ساڈا مسلماناں دا اپنے آپ نو مسلمان بھی کہلوانا، پھر کیا ہے کہ جناب میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حواریاں دے بارے ایسیاں باتاں کرنیاں۔ الغرض میں چند باتاں عرض کراں گا، بڑے ہی پیار نال دل جمی نال سماعت فرمانا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شان، انہاں دا مقام، انہاں دی رفعت و بلندی اللہ پاک نے اتنی زیادہ بنائی۔ میرے اور تواڈے محبوب محمد صلی اللہ علیہ، آواز نہیں آئی، محمد صلی اللہ، ہر بندہ بولیا کرے پاک پیغمبر دا نام آئے نا تے کوئی زبان خاموش نہ رہے، ہر زبان تے درود دی چھال آنی چاہیے۔ کیوں؟ ہر واسطے میرا پاک پیغمبر ہر واسطے نبی بن کے آیا، کسی ایک دو واسطے نہیں۔ پھر میں محبت دا اظہار کراں، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، میرا نبی تے للہ کائنات دا نبی، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، اور محدود جی نبوت سونا نہیں لے کے آیا، محدود جی نبوت سونا نہیں لے کے آیا، مننا پوے گا تینوں دن رات دا نبی، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، محمد، سارے بولو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے اور تواڈے محبوب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے نا، فرمایا کائنات دیو لوگو ایک بات یاد رکھو نا، اللہ نے اپنے قرآن اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شانہ دے اندر تقریباً 768 آیات مبارکہ قرآن کریم اندر صحابہ کرام دی عظمت، صحابہ کرام دی شان اندر اللہ نے قرآن اندر 768 مرتبہ 768 آیات نازل فرمائی۔ اطعام کرنا اللہ دے پاک پیغمبر تے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے آئے نا، سب تو پہلا مقام سماعت فرماؤ، فرمایا محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم۔ اللہ دا قرآن بار بار صحابہ کرام دی عظمت دے فریرے بلند کر رہے آئے نا۔ ویکھنا میرے ویر ایک آیت دا ترجمہ سماعت فرمانا، اللہ دا قرآن اعلان فرما رہے آئے نا، فرمایا محمد
محمد رسول اللہ محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول اللہ دے پیغمبر پھر فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم آپس اندر آپس اندر ابو بکر صدیق اور عمر فاروق رحماء آپس اندر علی اور عثمان رحماء آپس اندر علی اور امیر معاویہ بائی بائی رحماء آپس اندر علی اور ابو سفیان بائی بائی رحماء آپس اندر علی اور ابو بکر بائی بائی رحماء آپس اندر علی اور عمر بائی بائی رحماء آپس اندر علی اور عثمان بائی بائی رحماء آپس اندر حسن و حسین اور عثمان ویرے ویرے رحماء آپس اندر حسن و حسین اور امیر معاویہ بائی بائی رحماء محمد رسول اللہ والذین معه اشداء میرے نبی دے نال رہنے والے اشداء علی الکفار کافراں دے نال سخت دل کافراں دے مقابلے اندر بڑے ہی سخت طبیعت دے مالک ویکھ لا میرے ویر او لوگ جنہاں نے اپنیاں جوانیاں پاک پیغمبر دے ایک اشارے تے اپنیاں جاناں دے نذرانے بھی پیش کر دیتے اپنیاں جوانیاں پیش کر دیتیاں اپنا مال اپنی جان اپنی اولاد پیش کر چڈی ویکھو نا اج دا وی نوجوان نا سارا دن انج سوشل میڈیا تے بیٹھ کر کے اپنا وقت گزارنے والا سارا دن اج کل نوی بیماری ٹک ٹاک دی آئی ٹک ٹاک تے انج پنگے ٹیڑے منہ بنا کر کے سوشل میڈیا تے ویڈیو وائرل کرنے والے مقصد کیا ہے تاکہ مینوں لوگ ویکھن آکھن بڑا وڈا کنجرے لوگ آکھن بڑا وڈا بے غیرت یعنی اس قسم دے ساڈے نوجواناں دیاں جوانیاں ویکھ لا میرے نبی دے یار اشداء علی الکفار کافراں دے نال سخت طبیعت والے کنج سخت طبیعت غزوہ بدر ہوئی نا اسلام دا پہلا مارکا پہلی جنگ اسلام دی غزوہ بدر جناب 313 جے دے اندر بوڑھے بھی شامل بچے بھی شامل نوجوان بھی شامل سفید داڑیاں والے بھی شامل کسے دے ہاتھ اندر ایک چھڑی کسے دے ہاتھ اندر کوئی تلوار تے میان کوئی نہیں کسے دے ہاتھ اندر تیر تے کمان کوئی نہیں کسے دے ہاتھ اندر ایک چھڑی کی ہے نیزہ ہے یعنی اسلحہ بھی پورا کوئی نہیں ایک کافرہ دے مقابلے اندر نکل گئے نا اشداء علی الکفار کافرہ دے مقابلے اندر سخت دل میرے نبی دے یار کافرہ دے مقابلے اندر سخت طبیعت ویکھلا چھوٹی جی بات غزوہ بدر دی اج دے نوجوان تے اس دور دے نوجوان انج حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ انج جناب میدان جنگ دے اندر اپنے جناب جنگ کردیاں ایک مقام ایسا آیا حضرت عبد الرحمن بن عوف دے سجے کھبے دو چھوٹے بچے 9 یا 10 سال دے 9 یا 11 سال دے 2 بچے ایک دا نام معاذ ہے اور دوسرے دا نام معوذ ہے اے 2 چھوٹے بچے حضرت عبد الرحمن بن عوف دے ایک سجے پاسے ایک کھبے پاسے حضرت عبد الرحمن نے ویکھیا نا دل اندر خیال
خیال آیا عبد الرحمن اج تو آپ بھی انج دشمناں نال مقابلہ کرنا ہے اور انہاں بچیاں دی بھی حفاظت کرنی ہے، انہاں بچیاں دا بھی خیال کرنا ہے، انہاں بچیاں دا بھی دفاع کرنا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف اجے اے باتاں سوچ ہی رہے سن، اجے دل اندر خیال ہی آیا تے ایک بچہ کہن لگا چاچو جی ابو جہل کیڑا ہے، ابو جہل کیڑا ہے؟ حضرت عبد الرحمن بن عوف پریشان ہو گئے، انج چھوٹا جہا بچہ 9 یا 10 سال دا بچہ میرے کولوں سوال کی کر رہا ہے کہ چاچو جان ابو جہل کیڑا ہے، کافراں دا سردار کیڑا ہے؟ میں دل اندر سوچیا اے بچہ کیوں پوچھ رہا ہے؟ آندے نے اجے میرے دماغ اندر بات تے جناب دوسری سائیڈ والے بچے نے بھی یہی سوال کیتا، انج میرا بازو پکڑیا اور فرمایا چاچو جان ابو جہل کیڑا ہے؟ او یار انج دیاں تربیتاں اپنیاں اولاداں دیاں کریا کرو، اپنیاں اولاداں نو انج دے جناب محاذ آرائی والے قصے سنایا تے پڑھایا کرو، انج دیاں جنگاں اسلام دیاں جنگاں اے اپنے بچیاں نو پڑھایا کرو نا۔ ویکھ لا چھوٹے چھوٹے 9-10 سال دے بچے حضرت عبد الرحمن بن عوف آندے نے میں دوواں بچیاں نو ویکھیا پریشان ہو گیا، میرے دل اندر خیال آیا، میں پوچھیا پترو تسی ابو جہل دا کی کرنا ہے، کیوں پوچھ رہے ہو ابو جہل دے بارے؟ کہن لگے چاچو جان ساڈی ماں نے سانو دسیا ہے ایک ابو جہل ہوئے گا تواڈے مقابلے اندر آئے گا، او ابو جہل اوئے جڑا ساڈے نبی نو نعوذ باللہ گالیاں دیا کردا سی، ساڈے نبی نو مندا بولیا کردا سی، ساڈے نبی نو گالیاں کڈیا کردا سی۔ چاچو جان اج دس دیو کیڑا ابو جہل ہے جڑا ساڈے نبی نو گالیاں دندیا کردا سی؟ چاچو جان اج اسی نہیں چھڈنا۔ حضرت عبد الرحمن بن عوف آندے نے سامنے میری نظر ابو جہل تے پئی، میں جے اشارے نال دسیا دوناں بچیاں نو او سامنے جڑا بندہ گھوڑے تے سوار ہے وہی ابو جہل ہے۔ اے دونے بچے لپ کے اور ابو جہل نو نیستو نابود کر چھڈیا، یعنی میرے نبی دے صحاب میرے نبی دے یار اس انداز نال کافراں دے مقابلے اندر سخت طبیعت سخت دل والے سخت مزاج والے۔ اور اس آیت دا دوبارہ ذرا ترجمہ کریے، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا والذین معه تو مراد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تفسیر والے لکھیا والذین معه ہر وقت میرے نبی دے نال نال رہنے والے، ہر وقت میرے نبی دے نال نال۔ اور میرے علامہ شہید علامہ احسان لائی ذخیر شہید رحمہم اللہ او فرمایا کرتے سن میں تفسیر دیاں کتاباں کنگالیاں نے، میں تفسیراں پڑھ چکیاں، میں حدیثاں پڑھ چکیاں، میں نہیں کوئی ایک مقام بھی ایسا دیکھیا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ اپنے گھر تو باہر نکلے ہون اور ابو بکر میرے نبی دے نال نہ ہوئے، ایک بھی موقع میں نہیں پڑھیا میں نہیں ویکھیا کوئی اجدا موقع ہوئے۔ والذین معه ہر وقت میرے نبی دے نال نال رہنے والے، سفر اندر حجر اندر غار اندر مزار اندر ہر جگہ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہر جگہ تے میرے نبی دے نال نال رہنے والے، میرے نبی دا سایہ بن کے رہنے والے۔ اے دے تو مراد والذین معه اشداء علی الکفار
اشداء علی الکفار تو مراد سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اے پیارے عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہوں میرے پاک پیغمبر نے انج دعاواں کر کر کے اسلام دی سر بلندی واسطے، اسلام نو تقویت دینے واسطے، جنہوں میرے نبی نے انج دعاواں کر کر کے حضرت عمر فاروق نو لے آنا، اے بڑے سخت طبیعت کافرہ دے مقابلے اندر، بڑے سخت مزاج، بڑے سخت طبیعت حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ کو پوچھا گیا، عبداللہ، حضرت عبداللہ بیان کر دے لے کہ اسی بڑے جناب چھپ چھپ کر کے انج گھراں دے اندر نمازاں پڑھیا کرتے سی، اسی اذان نہیں سی دے سکدے، چھپ چھپ کر کے قرآن دیاں تلاوتاں کریا کردے، چھپ چھپ کر کے اللہ دا ذکر کیتا کردے۔ پوچھن والے پوچھیا عبداللہ پھر تسی علی الاعلان کدوں عبادتاں شروع کیتیاں، علی الاعلان نمازاں پڑھنیاں کدوں شروع کیتیاں؟ حضرت عبداللہ فرماندے سن جدوں اللہ نے حضرت عمر نو اسلام والی دولت نہ نوازیا، پھر اسی جناب چھپ کر کے عبادتاں کرنیاں چھوڑ دیتیاں، اسی علی الاعلان کعبے دی چھت تے چڑھ کر کے حضرت بلال حبشی انج اذان دیا کردے سی، انج جناب اسی شریعام عبادتاں کرنیاں شروع کر دیتیاں۔ جدو حضرت عمر رضی اللہ تعالی پیارے عمر نے اسلام قبول کیتا، اگلی ایسا آیت دا اگلا ٹکڑا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، رحماء آپس اندر بڑے پیار محبت کرنے والے، آپس اندر بڑیاں جناب آپس اندر محبتاں کرنے والے۔ اور ویر یاد رکھو میں قائل نہیں، کسے تڑے دا قائل نہیں، کسے گروپ بازی دا قائل نہیں۔ کچھ لوگ بات کرتے نظر آندے نے پنج تن پاک نے باقی نہیں، کچھ لوگ اہل بیت نو زیادہ فضیلت، کچھ لوگ جناب میرے پاک پیغمبر دے صحابہ کرام وچوں چند دی فضیلت دے قائل نے، چند دی فضیلت دے قائل کوئی نہیں۔ نانا میرے ویر، میرے نبی دے سارے صحابہ، ابو بکر دی الف تو لے کر کے علی دی یا تلک، میرے نبی دے جتنے بھی صحابہ نے سارے دے سارے جنتی، سارے دے سارے رضی اللہ عنہم ورضوا عنہ دے سرٹیفکیٹ حاصل کرنے والے، کسے دے بارے زبان درازی نہ کریا کر۔ الغرض رحماء بینہم، آپس اندر ابو بکر و عمر دا پیار، عثمان و علی دا پیار، حسن و حسین تے معاویہ دا پیار، آپس اندر محبت کرنے والے۔ رحماء بینہم تو مراد تفسیر والیاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، پیارے عثمان نو رحماء بینہم تو مراد لیا جاندے، کیوں جو بڑے نرم طبیعت والے، بڑے دھیمے مزاج والے، بڑی نرم طبیعت والے، بڑے میٹھے انداز والے پیارے عثمان، جدو باغیاں نے پیارے عثمان دا گھیرا تنگ کر چھڑیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رات دے اندھیرے اندر پیارے عثمان کوڑے پہنچے اور فرمان لگے عثمان ان باغیاں نے گھیرے تنگ کر دیتے نے، عثمان جی آپشن نے ساڈے کولے دو تین، یا تے انج کرو نا سانو حکم دیو، کیوں جو خلیفہ سی نا اللہ دے پاک پیغمبر دے پیارے صحابی حضرت عثمان تیسرے خلیفہ مسلمانہ دے، حضرت علی فرمان دینے پیارے عثمان جی یا تے حکم ارشاد فرماؤ، اسی
مدینے اندر انہاں جناب باغیاں دے نال قتال کریے جہاد کریے یا دوسرا آپشن اے وے تسی خلافت تو دستبردار ہو جاؤ خلافت نو چھوڑ دیو یا تیسرا آپشن اے وے تسی ملک شام اندر امیر معاویہ کو لے چلے جاؤ امیر معاویہ رضی اللہ تعالی وہ کوئی نہ کوئی مسئلے دا حل تلاش کر لین گے حضرت عثمان دیاں باتاں اگو جواب کی دیتا فرمان لگے پیارے علی جی میں جذبات نو سمجھنا وا لیکن پہلی بات تسی یہ بات آکیے خلافت چھوڑ دیو علی جی میرے پاک پیغمبر نے فرمایا سی عثمان اللہ تینو ایک کرتا پہنائے گا ایک کرتا خلافت والا کرتا لوگ اتارن دی کوشش کرنگے تسی کرتا اتارنا نہیں تسی کرتے نو کدے نہ اتارنا دوسری بات تسی ارشاد فرمائی کہ حکم دے سی باغیاں نال جہاد کریے باغیاں نال قتال کریے مدینے دے اندر فرمایا علی جی میں نہیں چاہتا میرے پاک پیغمبر دے پیارے شہر مدینہ دے اندر قتل و غارت ہوئے خون دی ہولی کے لی جائے تیسری بات تسی کیا امیر معاویہ گوڑے چلے جاؤ علی جی میرا دل نہیں کردہ مدینہ چھڑ کے جانو میرا دل نہیں کردہ مدینہ چھڑ کے جانو دعا کرو اللہ سانو بھی مکے اور مدینے دی زیارت نصیب فرمائے اللہ مدینے دی حاضری نصیب فرمائے جانو دل کردہ ہے نا پھر محبت دا اظہار کریے میری الفت میری الفت میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اور پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی چوم کر کہہ رہے گی ہے یہ باد صبا پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی چوم کر کہہ رہے گی ہے یہ باد صبا ایسی خوشبو گلاب کے گلوں میں کہاں جیسی خوشبو میرے آقا کے پسینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے فرمایا پیارے علی جی میرا دل نہیں کرتا مدینہ چھڑ کے جانوں اور پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سی کہ جس بندے دے اختیار اندر ہوئے نا مدینے اندر مرنے دا تے مدینے اندر ہی فوت ہوئے میں کل قیامت والے دن جیڑا بندہ مدینے اندر فوت ہوئے گا اس بندے دی سفارش کراں گا علی جی میرا دل نہیں کرتا بینہو اشداء علی الکفار رحماء بینہم تو مراد پیارے عثمان غنی رضی اللہ تعالی عنہ رحماء بینہم تراہم رکعا سجدا یعنی عبادت کرنے والے رکوع و سجود کرنے والے حضرت علی رضی اللہ تعالی عنہ بڑے تہجد گزار بڑے نمازی بڑی عبادت کرنے والے اے آیت اندر 4 صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین میرے پاک پیغمبر دے 4 یار جیڑے سب تو زیادہ میرے نبی دی رفاقت پانے والے سیدنا ابو بکر صدیق والذین معہ اشداء علی الکفار حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رحماء بینہم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ تراہم رکعا سجدا حضرت علی رضی اللہ تعالی عنہ قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرمانا پیار نال محبت نال اللہ پاک نے پہلے سپارے دے اندر فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ
الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. اللہ دا قرآن اعلان فرما رہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ. کافراں نے آکھیا جڑے پاک پیغمبر تے ایمان لے کر کے آئے، کافراں نے یہ بات کہی جڑے پاک پیغمبر نو ماننے والے، نبی پاک نو نبی ماننے والے، اللہ نو ایک ماننے والے، نبی پاک دا کلمہ پڑھنے والے، میرے نبی دے یار، میرے نبی دے جانثار، میرے نبی دے پیچھے جانا قربان کرنے والے، نبی پاک دے پیچھے اپنے گھر بار کو لٹانے والے، اپنے بیوی بچیاں دی قربانی دینے والے، نبی پاک وعدے ایک اشارے تے اپنا تن من دن تے قربان کرنے والے اے لوگ تے الا انہم وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ. اے لوگ تے پاگل نے نعوذ باللہ، اے لوگ تے بے وقوف نے نعوذ باللہ. یاد رکھو اللہ نے فوری جواب دیتا. آج لوگ پوچھتے ہیں آپ جی تسی بڑیاں سخت باتاں کر جاندے ہو انہاں لوگاں دے خلاف جڑے صحابہ کرام دے بارے تبرہ بازی کردے نے، جڑے صحابہ کرام دے بارے بکواسات کردے نے، تسی سخت باتاں کر جاندے ہو. رب کعبہ دی قسم ہے اے عقیدہ مینوں قرآن نے دیتا ہے، اے اسلوب مینوں قرآن نے سمجھایا ہے. اللہ نے آسماناں تو اعلان جاری کر دیتا جڑے لوگ یہ بات کہندے نے نبی پاک نو ماننے والے ابو بکر عمر عثمان و علی طلحہ و زبیر سعد سعید عبد الرحمن بن عوف ابو عبیدہ بن جراح امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر دے اصحاب، میرے نبی نو ماننے والے او بے وقوف نے نعوذ باللہ. اللہ نے آسمانہ تو اعلان جاری کر دیتا الا انہم ہم السفہاء. اللہ نے چار تقیدانہ فرمایا الا خبردار، انہم بے شک، ہم وہ، پھر ہم وہ، الا انہم ہم السفہاء جڑے کہنے والے نے او خود بے وقوف تے پاگل نے. یہ اسلوب میرے رب نے میں دسیا. رب کعبہ دی قسم ہے جڑا نبی پاک دے اصحاب نو جناب تبرہ باسی کرے گا، زبان درازی کرے گا، میں ایسے لوگاں نو جناب زباناں نو کھینچ دیاں گے انشاءاللہ الرحمن. جیڑی قلم میرے پاک پیغمبر دے اصحاب دے بارے کچھ غلط لکھے گی قلم نو توڑ دیاں گے. تو نکال اپنیاں تقریراں اندروں صحابہ کرام دے تذکرے، میں تیرے تذکرے اپنیاں باتاں چوں نکالاں گا. تو نکال صحابہ کرام دے تذکرے اپنیاں کتاباں چوں، میں انشاءاللہ اپنیاں کتاباں چوں نکالاں گا. تو نکال صحابہ کرام دے تذکرے اپنے واز دے اندروں، اپنیاں مجلساں دے اندروں. تو نکالدا رہے، میں تیرا تذکرہ چھوڑ دیاں گا. رب کعبہ دی قسم ہے جڑے لوگ میرے پاک پیغمبر دے اصحاب نو مسلمان نہیں سمجھے، ایمان تے شک کر دینے، میں سمجھنا وا وہ تے شک کر دینے، اے پکے کافر نے جڑے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے میرے پاک پیغمبر دے سونے یاراں دے بارے تبرہ بازی بکواسات کرن گے. وہ میرے پاک پیغمبر دا کوئی بھی صحابی ہوئے، کوئی اعلیٰ ہوئے، کوئی ادنا ہوئے، کوئی بھی میرے نبی دا یار ہوئے، جیڑا بندہ انہاں دے بارے زبان درازی کرے گا. اور یار مینوں ایک بات دسو، تیری تے میری کیا اوقات ہے؟ آج لوگ نا بہت سارے لوگ یہ بات کرتے نظر آن گے اے جی حضرت علی اور حضرت عائشہ دی جنگ ہوئی سی، اے دے اندر حضرت علی حق تے سی اور حضرت عائشہ نہ حق تے سی. اور یار دس تے صحیح نا میری کیا اوقات ہے، تیری کیا اوقات ہے، بات کرنے والے دی کیا اوقات ہے کہ صحابہ اکرام دے بارے فیصلے کرن لگ جائیے فلاں حق تے سی فلاں نہ حق سی. اور یار جیڑا بھی حق تے سی انہاں دے بارے میرے رب نے آسمانہ تو آرڈر جاری کر چھڑیا رضی اللہ عنہم ورضوان. تیری میری کیا اوقات ہے، تیری میری کیا اوقات ہے اسی صحابہ اکرام دے فیصلے کرن لگ جائیے، صحابہ اکرام دے بارے ایک نو حق دسیے دوسرے نو نہ حق دسیے. اور یار جدو رب نے انہاں نو معاف کر چھڑیا، جیڑیاں کمیاں کوتاہیاں سی معاف کر چھڑیا، یار ایمان نال دسو اگر تانوں ساریاں نو میرا رب معاف کر دے تے مینوں کی تکلیف ہے؟ اگر تانوں ساریاں نو میرا رب معاف کر دے مینوں کیا مسئلہ ہے؟ اگر مینوں میرا رب معاف کر دے
تانوں کیا مسئلہ ہے، یہ میرے رب دیاں مرضیاں نے، میرے رب نے انہاں لوگاں نو معاف کر چھڈیا، او تو تے میں اپنے ایمان دی فکر کریے، پتہ نہیں ساڈے پلے کیا ہے کیا نہیں، اسی انہاں دی ایمان تے تبرہ بازی کریے جنہاں دے بارے قرآن نے بارہا مقام تے ارشاد فرمایا اولئک هم المفلحون اولئک هم الراشدون، او تے کامیاب لوگ نے، اولئک حزب اللہ، او تے اللہ دی جماعت ہے، اللہ انہاں تے راضی، او اپنے رب تے راضی، جدو رب انہاں تے راضی ہو گیا پھر تیری تے میری کیا اوقات ہے، اسی انہاں تے راضی ہوئیے جنا ہوئیے۔ دیکھو نا اگر کوئی بندہ آسمان تے تھکنا چاہے نا تے تھک او دے اپنے منہ تے آئے گا، کوئی بندہ آسمان تے تھک سکدا نہیں۔ اگر کوئی صحابہ اکرام تے تبرہ بازی کرے گا، اگر صحابہ اکرام دے بارے کوئی بکواس کرے گا، کوئی بھونکے گا، گویا کہ وہ اپنے اتے ہی بھونکنے، میرے نبی دے سارے یار جنتی نے، میرے نبی دے سارے یار اللہ انہاں تے راضی ہے، او اللہ تے راضی ہے۔ دعا ہے اللہ رب العزت سمجھنے توفیق عطا فرمائے۔